صدائے درودوں کی آتی رہے گی، صدائے درودوں کی آتی رہے گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ خدا اہل سنت کو آباد رکھے، میرے آقا کا میلاد قیامت تک ہوتا رہے گا، قیامت تک ہوتا رہے گا۔ کوئی جتنا مرضی وقت فتوی لائے اسی بولنا نہیں، گلی گلی نگر نگر بستی بستی کوچے کوچے بس حضور کے ذکر کو بلند کرنا ہے۔ بلند نہ کریے تو کی کریے؟ آج سانو اسلام بنیا نے سرکار دے صدقے، آج اللہ نے سانو جناب ہر چیز دیتی ہے جینے صدقے سرکار دے صدقے۔ ہاں جی ایتھے جناب اللہ تعالیٰ کس نوں بیٹا دے دھی دے نا تے اسی اپنی ہمت تو بعد خوشیاں کرنے ہاں، مٹھائیاں تقسیم کرنے ہاں تے ساڈے امام الانبیاء نبیاں دی تاجدار اسلام کریم تے نانا جان دنیا تے آن تے خوشی نہ کریے؟ اے کتے لکھیا؟ اے خوشی وہی کرے گا کہ جڑا مرد مومن اہل سنت و جماعت دے عقیدے نوں مننا ہوئے گا۔ اہل سنت و جماعت دا عقیدہ او وے او جڑا بزرگاں نے بنایا، ولیاں بنایا، داتا صاحب نے بنایا، خواجہ صاحب نے بنایا، بابا جی خادم حسین رضوی رحمت اللہ نے بنایا۔ تے میں پھر کیوں نہ کھڑا؟ یہ رب نے قرآن دے وچ ارشاد فرما دیتا لقد من اللہ علی المؤمنین وَإِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا۔ ایسا آیت فتویٰ نہ ہونا، یہ تے رب نے قرآن دے وچ ارشاد فرما دیتا لقد من اللہ علی المؤمنین وَإِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا۔ اے مومنو تہاڈے اُتے میں بڑا بڑا احسان کیتا کہ اپنا محبوب مومن نوں بھیجیا۔ مومن کہڑے نے؟ جڑے اسی مشتاق صاحب دے